جیڑی تھاں تے شرم ہووے اونوں کہندے نے شرمگاہ. اوے شرمگاہ کو شرمگاہ کیوں کہتے ہیں؟ کدے سوچیا جی؟ وہ اس کو ڈھانک کے کیوں رکھتے ہیں؟ کہتے جی شرمگاہ ہے، شرمگاہ. کیوں؟ وہ شرم والی تھاں ہے میاں. شرم والی تھاں نو شرمگاہ کہندے نے. شرم والی تھاں نو اکھ شرم والی تھاں اے بھی شرمگاہ ہے. تے جن دھی دی اکھ ننگی کرا لئی شرمگاہ تے کھائی کھڑا لکائی کی نہیں پہنچے ہو. جن دھی دی اکھ وکھا لئیے اس شرمگاہ وکھا لئیے تے لکائی کی کھڑا. اے نقطہ نہیں تسی سمجھے جے شاہ صاحب کو سمجھ لوے اج کلیاں بہ کے ممبر دے اوتے تے سپیکر وچ ساریاں گلاں دے خلاصے نہیں کھولی دے بھئی شرمگاہ کینوں کہندے نے. تے جدوں شرمگاہ ننگی کر لئیے تے پیچھے کی بچیا ہے؟ او ادھر ویکھا مسلمان آ پتہ لگیا. او ادھر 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 کیا مسلماناں دیاں دھیاں بہناں جی بے پردہ ہوندیاں سن جڑیاں اج ہو گئیاں نے. نکی جی گل سنا دین. امام اشمعی رضی اللہ تعالی عنہ سرکار آپ فرماؤندے نے میں حج تے جا رہا سا. حاجیاں دا قافلہ جنگل وچوں گزریا ہے. رستے نو شیر ڈکتے بہ رہا ہے. نظر ماری دوروں شیر نظر آیا. اساں سوچا نیڑے جان نال ہٹ جائے گا. جویں جویں قریب آئے شیر انج آدیاں مست نگاہاں نال ویکھدا. اساں ویکھیا شیر بھڑے ارادیاں وچ. میں آواز ماری امام اشمعی فرماندے نے او امام اشمعی نے جڑے امام زین العابدین سرکار دی روایت بیان کردے نے جڑے آپ نو کعبے دا خلاف پکڑ کے روندیاں ویکھن والے سن. او امام اشمعی نے آ فرماندے نے فرمایا سی جا رہا سو میں آواز لائی او لوکو کیا کوئی ایک دے مرد نو جان دے گے جڑا اپنی تلوار تے زورے بازو دے نال اس شیر نال مقابلہ کر کے اس نو ہٹا سکدا ہوے؟ میرے نال دی سواری تے ایک وڈیری عمر دا سوار بزرگ بندہ او کہن لگیا او امام میں ایک دے مرد نو تے نہیں جاندا جڑا شیر نو ہٹا سکدا ہے لیکن ایک عورت نو جاننا ہو جڑی بنا تلوار تے ہٹا سکدی ہے. امام اشمعی فرماؤندے نے پھر چل میرے نال کی گل چھتی چل اینو ہٹائیے تاکہ رستہ صاف ہوے. شیر آخر درندہ ہے کدھرے سواریاں نو کدھرے بندیاں نو نقصان نہ دے لہذا چل میرے نال چل. ہن امام اشمعی فرماؤندے او بزرگ کہن لگے آؤ تسی بھی نال. میں بھی نال ٹریا میں بھی نال ٹریا. ٹردے ٹردے قافلے دے اگے جا رہے سی اسی پیشان ہوئے پیشان ہوئے کیونکہ بھلیاں دوراں وچ اسلام دے دوراں وچ مرد اگے ٹردے سن تے عورتاں پیچھے. اسلام دے دور وچ مرد اسلام دے دور دی نشانی سی مرد اگے عورتاں پیچھے. اج لیڈیز فرسٹ لیڈیز فرسٹ پتہ لگیا اس دور دی نشانی مرداں دا اگے ہون او دور اسلام دا سی. اج رنا اگے لگ گئیاں نے تینوں حالے بھی سمجھ نہیں آئی یہ دور کفر دا اسلام دا. ادھر سونیا امام اشمعی فرماؤندے نے اساں پیچھے گئے عورتاں والی تھاں تے گئے. اٹھنی تے سوار اٹھنی تے کجاوے کجاوے تے کپڑا لگیا ہے ڈولی وانگ لکیا ہے او دے وچ کوئی خاتون بیٹھی ہے. او بزرگ آن والا آن رکیا سواری کو ساتھ مار دے اے میری بیٹی
قافلے میں شیر تک لیا ہے میں جاننا ہوں تو شیر نو ہٹا سکنی جا شیر نو ہٹا کے آ جا شیر نو ہٹا کے آ ادھر سونے گل سمجھ لے او بی بی باپر دا ادھے باپ نال کلام کر دیے ابا جی شیر مذکر میں مؤنث کیا مؤنث ہو کے شیر کے سامنے بے پردہ جاؤں کیا تیری خیرت گوارا کر سکے گی شیر مذکر بھاوے ڈنگر او مذکر بھاوے درندہ بھاوے انسان نہیں او مذکر ڈنگراں تو پردے دا رب حکم نہیں فرمایا درندیاں تو پردے دا رب حکم نہیں فرمایا او بیبیوں ہوندی ہے جدا نفس تقاضا کرے حیا دا پردے دا انسان تو دور رہ گئے ڈنگراں تو بھی حیا کرن والی بن جاتی تو آج ایڈیاں عورتاں بے حیا توجہ کدے او دور جدو ڈنگراں تو پردہ کرن والی بیبیاں سن حالانکہ ڈنگراں تو رب پردے دا نہیں آکھیا حالانکہ ڈنگراں تو رب پردے دا نہیں فرمایا جڑے کہندے نے صرف دل وچ ہونا چاہیے منہ دا پردے دی لوڑ نہیں جڑے کہندے نے اصل روڑا ہے او سمجھدے نے اساں ڈنگر تے ڈنگراں تو رب پردے دا حکم او جاندے نے ڈنگر ہی پھردے نے ڈنگر ہی پھردے نے کوئی لوڑ نہیں پردے دی کیونکہ ڈنگراں تو پردہ نہیں ہوندا ڈنگراں تو پردہ نہیں ہوندا اے ڈنگر ہی پھردے لیکن جڑے جان دے نے وہ بھولا جڑی تعلیم نے انساناں ڈنگر سوچن تے مجبور کر دیتا ہے جنوں ڈنگر سمجھن تے جڑی تعلیم نے انسان نو ڈنگر سمجھن تے مجبور کر دیتا ہے اس تعلیم دے حالے وی نال جڑی تعلیم تینوں اشرف المخلوقات دسدی ہے اسی تعلیم تو رخ موڑ لیا ادر سجنا بچی بیٹی نو باپ کہندا بیٹے حالت اضطراب میں بعض حرام بھی جائز ہو جاتے ہیں حالت اضطراب میں جویں گھر چ اگ لگ گئی ہے جان بچاؤن واسطے بی بی ہن جے دوپٹہ بھی سر تے کار چ نہیں لا سکی نکل تے گوانڈ دے گھر ٹر جاوے او دے واسطے جائز ہو گیا حالانکہ بے پردہ یعنی چہرے دا پردہ وہ لعنتی نو پوچھ مولا سونا جڑا فرما رہا قل للمؤمنین یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن سونے پاک رسول دے اوتے جڑا قرآن نازل ہویا وڈی چادر دا ایک پلو بیبیاں آدھے چہرے پہ پا لیا کریں اور جڑا کہندا چہرے دے پردے دی کوئی لوڑ نہیں نشے خطائی دا منکر کچھ خیال تے حیا نہیں ہوندا کوئی شرم نہیں ہوندی جے اگر آکھو مانوی طور تے دے وچ اختلاف دی وجہ تو نشے خطائی نہیں بندی تے پھر بھی نشے قرآنی تے ہے سمجھ نہیں آئی گل دی اور اختلاف یدنین تے نہیں جلابیب تے ہے
جلابیب پہ ہے یدنین تو نہیں، لہذا پلو تو چہرے پہ ہی پامڑے، چادر کسے کوئی مانا دسیا فلانی چادر، کسے کوئی دسیا فلانی چادر، ادھر ویکھ وہ سونیا چہرے دے اوتے پلو پاون دا حکم اسلام دے دے، چہرے تو پلو اتارن دا حکم سکول دے دے، پر افسوس ملا نے اتنی سمجھ نہیں آئی، پیر نو سمجھ نہیں آئی، بلکہ نہ اجنا بلا قرآن نو پڑھو دل نال پڑھو سانو سمجھ آ جاندی ہے، اونوں کیوں نہیں آندی؟ دو ہی گلاں نے، یا تے قرآن اونوں ہدایت نہیں دیندا یا قرآن دے نیڑے ہی نہیں جاندا، دوواں وجہ نال لعنت دا مستحق بندا ہے۔ جے قرآن ہدایت نہیں دیندا پھر سمجھ جا رب کریم ہدایت دینا ہی نہیں چاہتا، تے جے او علم قرآن دا نہیں پڑھدا تے لعنت پھر بھی پی گئی ہے، کیونکہ غیروں دی تعلیم در بدر دھکے کھا گئے، لیکن رب دا قرآن نہیں پڑھدا، رب دی لعنت پانی پی گئی ہے۔ جو رب اونوں ایڈا پلیت جاندا ہے اجے پاک قرآن دے نیڑے ہی نہیں آندے۔ ادھر ویکھ باپ کہنے لگا بیٹا حالت اضطراب میں اتنی شدت کی ضرورت نہیں، یعنی اگر تو شیر دے سامنے ٹر جاویں مینوں پتہ ہے تیری من جانی ہے، قافلے میں بچ جانا ہے، حالت اضطراب کوئی برائی دا خدشہ بھی نہیں، تو جا اگو دھی باپ نو جواب دے دیے جملہ سن کڑا ٹھار دا بول، بیٹی باپ نو جواب دے دیے ابا جی ایویں پردہ کیوں کھلاؤں دے جے، حیا دی چادر کیوں لواؤں دے جے، جاؤ شیر نو میرا پیغام دے دے، میرا پیغام لے جاؤ۔ ابا تریا امام اشمعی ترے نے شیر دے سامنے گئے نے، جا کے شد مار کے کہندے نے اے شیرا تینوں میری شرما حیا غیرتاں پردے والی دھی کہندی ہے، میرا پردہ نہ کھلوا، مسلماناں دا راہ چھڈ دے۔ شیر دی اینی گل سننی سی جویں کتا مالک دے حکم تے پوچھنی ماردا ہے، شیر پوچھنی ماردا راہ چھڈ گیا۔ عیون الحکایات اے انج دیاں با حیا عورتاں دی دتے سبق انہاں دی ریت بچی ہے۔ وہ لعنت پویش لعنتی نظام دے اوتے، وہ جس لعنتی نظام نے انٹرنیٹ جیاں لعنتاں لے آن پیش کیتیاں نے تے او لانتی آدیاں عورتاں دے زنا کھوتیاں نال گھوڑیاں نال کتیاں نال بنا کے تے اس قوم نو پیش کر دے نے، تے ایک قوم پیسے نال انٹرنیٹ خرید کے تے او دے اوتے جناب اینیاں ایمبیاں تے اونیاں ایمبیاں خرید کے تے او دے نال کتیاں تے گھوڑیاں دے جڑے زنا ویکھن ڈئیے۔ او عورت تیرا کی خیال ہے ہن مرد نو قبول کرے گی جڑی گھوڑے نو قبول کیتی کھڑی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ مرد گھر کتوں وسے گی؟ لعنت پی گئی، خدا دی قسم ہے اس ماحول دے اس لعنتی نظام دی وجہ تو ایسی لعنت پئی ہے۔